رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني علما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم قال الله تبارك وتعالى لله ملك السماوات والأرض يخلق ما يشاء قال النبي صلى الله عليه وسلم من آل جاريتين حتى تبلغا کعبے نو آن سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم کعبے نو آن سجایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے اچے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں واقعہ رتبہ پایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے اور تیاں نو مانیاں نو مار دیندے سن زندہ بیچاریاں نو گاڑ دیندے سن تیاں دا شان ودایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص ہے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردہ نشین پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سنو سبنو اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے دعا فرماؤ اللہ ساری زندگی دے اندر جنہیں بھی آؤن والے جمعے نے اللہ بر وقت اول وقت تے سنو ادا کرن دی توفیق عطا فرمائے اور زندگی پتہ نہیں کہ زندگی دا اے آخری جمعہ ہی ہوئے دعا فرماؤ
اللہ سنو سارے نیکی دے کم بار چڑھ کے کرم دی توفیق عطا فرمائے۔ حضرات جس مقام تو قرآن پاک دی چند آیات تسا احباب دے سامنے میں تلاوت کی تھی نے، ان آیات دے اندر اللہ مالکی کائنات نے نبی پاک علیہ السلام دے آؤں تو پہلا دے حالات بیان فرمائے نے۔ فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ، فرمایا جدو کافر اسلام تو دور لوگاں دے سامنے انہاں نو خوشخبری سنائی جاندی، ظَلَّ وَجْهُهُ، ظَلَّ انہاں دے چہرے سیاہ ہو جاندے، ظَلَّ وَجْهُهُ پریشان ہو جاندے۔ خوشخبری کے لیے جدو کافرانو دسیا جاندہ کہ اللہ نے تو انہوں بیٹی عطا کی تھی، پریشان ہو جاندے۔ فرمایا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، اور اپنیاں بیٹیاں اٹھان دے تے منا من مٹی دے نیچے دفن کر دیتا جاندہ۔ کافر بیٹیاں تو نفرت کر دے، اور قرآن پاک دے اندر اللہ پاک نے جس مقام تے بیٹیاں دا ذکر فرمایا کہ بیٹے دین والا میں ہاں، تے اللہ نے بیٹیاں تو بھی پہلا بیٹیاں دا ذکر فرمایا۔ فرمایا بیٹیاں دیواں تے میں دیاں، بیٹے دیواں تے میں دیاں، جی کسے نو میں کچھ نہ دیواں مینوں پوچھن والا کوئی نہیں۔ حضرات نبی پاک علیہ السلام ہجے دنیا تے آئے نہیں، اور بیٹیاں نو زندہ مٹی دے نیچے درگور کیتا جاندہ۔ اور میں تے کتابہ اندر پڑھے ہے کہ بیٹی جدو او دا خامد فوت ہو جاندہ، انہوں ایک بند کمرے دے اندر بند کر کے باہر ایک پٹی لگا دیتی جاندی۔ کوئی برائی دا ارادہ رکھ دے، زنا دا ارادہ رکھ دے، اس گھر دے اندر آ جائے۔ حضرات جے مشورہ کرنا ہے بیٹیاں نو بٹھا کے کرنا ہے، بیٹیاں نو پیچھے رکھنا، اگر جائیداد تقسیم کرنی ہے بیٹیاں نو پیچھا کر دینا، بیٹیاں نو اگے کر دینا۔ زمانہ جہلیت دے اندر اے معاملات بیٹیاں دے نال ظلم زیادتیاں، اور ایک آؤن والے نبی آئے۔ حضرات جس پیغمبر دے آؤن دا اپنیاں نو بھی انتظار سی، بیگانیاں نو بھی انتظار سی۔ میرے پیغمبر علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے، میرے آقا دے آؤن دے نال بیٹیاں نو عزت ملیے، بیٹیاں نو مقام ملیا، اللہ نے بیٹی دی شان نو بدا دیتا ہے۔ میرے آقا علیہ السلام دے کول ایک آؤن والا آیا تے آمدہ اللہ دے رسول میں گناہ کر کے آیا، ایسا گناہ کیتا ہے پتہ نہیں میرا مالک میں نو معاف بھی کرے گا یا نہیں کرے گا۔ نبی پاک علیہ السلام نو آمدہ سہنیا میں اپنی بیٹی نو زندہ دفن کر کے آیا، زندہ میں درگور کر کے آیا۔ نبی پاک علیہ السلام غم زدہ اور پریشان ہو جاندے نے اس بندے دی گل سن کے۔ حضرات بیٹیاں دے نال برا سلوک کیتا جاندہ، میں دعا کرنا اللہ جنہ دیاں جوان بیٹیاں دروازے تے بیٹھیاں نے اللہ اچھے رشتے میسر فرمائے۔ اللہ بیٹیاں دیتیاں نے اللہ بیٹیاں دی قدم قدم تے حفاظت فرمائے، اللہ انہاں دی عزت دا خیال فرمائے۔ توجہ کرنا ذرا، میں بڑے اختصار دے نال چند باتاں تو صحباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے آنوں اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محبت دے نال بیٹھو، نبی پاک علیہ السلام نے فرمایا جدو جمعہ دا ٹائم ہوندہ ہے، جمعہ پہلی جڑی اذان ہے جمعہ دی، ادو ایک آسمان تو فرشتہ آ کے دروازے دے مسجد دے دروازے تے کھڑا ہو جاندہ ہے۔ جدو مسجد دے دروازے تے کھڑا ہوندہ ہے، جڑے اذان تو پہلا مسجد اندر ہوندے نے انہاں دا نام لکھ دے۔ جدو دوسری اذان ہوندی ہے رجسٹر بند کر کے آ کے مسجد دے اندر بیٹھ جاندے نے، اللہ دے قرآن دیاں باتاں نبی پاک دا فرمان سنتے نے۔ ساڈا ایمان ہے کہ نبی پاک دی زبان بھی سچی ہے، نبی پاک دا ہر قول بھی سچا ہے۔
تواڈے اندر آسمان دے نورانی فرشتے بیٹھے نے، محبت دے نال بیٹھنا، توجہ دے نال انہاں باتاں نو گوش گزار کرنا۔ اللہ تواڈی میری حاضری اج دا مل بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ قرآن اللہ نے نبی پاک علیہ السلام دے سینے تے نازل فرمایا ہے۔ اللہ دے قرآن دی دعوت، محبت دا پیغام سننا۔ عزیزان من، میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا، جنہ جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجا بنایا کوئی نہیں۔ آنکھیں سوہنے اعلان کر دیو، والضحا دے چہرے والے واللیل اذا سجا دیا، کالیاں تے سونیاں زلفاں والے علم نشرح لک صدرک دے سینے والے ما زاغ البصر وما طغى دیا، سونیاں اکھیاں والے یاسین دی سرداری والے قد نرا تقلب وجہک دی پیشانی والے یا ایوہ المزمل، یا ایوہ المدثر دی کالی کملی والے اچھی آن والے اچھی شان والے بھرے باغ والے بھرے راج والے وہ لڑ لگیاں دی بڑی لاج والے سوہنے اعلان کر دیو۔ اللہ اعلان کیے، پیغام کیے، فرمایا للہ ملک السماوات والارض، فرمایا اللہ قسمہ اٹھا رہن، مینو آسمانہ دی قسم ہے، مینو زمینہ دی قسم ہے، یخلق ما یشاء، فرمایا جو میں اللہ چاہاں میں پیدا کر دینا، یہب لمن یشاء اناسا، فرمایا جنہوں میں چاہاں میں بیٹیاں عطا فرما دیواں، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، فرمایا جنہوں میں اللہ چاہاں میں بیٹے عطا کر دیا، او یزوجہم ذکرانا واناسا، فرمایا جنہوں میں رب چاہاں میں بیٹے تے بیٹیاں ملا کے دے دینا، بیس بند کر دیو، میں بیٹے تے بیٹیاں ملا کے دینا، فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، فرمایا جے میں رب چاہاں میں کسے نو کو جنم دیواں، مینوں پوچھن والا کوئی نہیں، مینوں سوال کرن والا کوئی نہیں۔ اب میرے امیرہ نبی شعیب پترہ نو ترسدا رہیا، اب میرے امیرہ حضرت ابراہیم علیہ السلام 87 سال دی عمر بڑھاپے دے اندر مالک دے سامنے روندے دے، رب حب لی من الصالحین، اللہ میرو بیٹا عطا کر دے۔ اب میرے امیرہ جے او چاہے تے نبیانو نہ دے، اب میرے امیرہ جے او جب چاہے یا چگیاں والیاں دیاں لینا پڑھ دے، بیٹے تے بیٹیاں دین والا اللہ تیاں دے پوت دے، اس دی رضا کچھ بھی نہ دے، انہوں کون پوچھے گا، پاویں لکھ ہنجوں آندے موتی رولنے سارے اختیار میرے اللہ کو لے۔ اب میرے امیرہ میری پاک پیغمبر علیہ السلام دے سینے تے مالک نے قرآن نازل فرمایا، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، فرمایا کافر لوگ بیٹیاں تو نفرت کر دے، میرے آقا علیہ السلام دنیا تے آئے نے، وہ کون آیا آج اس دنیا اندر، ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر، تے عجب بہاراں آئیاں، تے جسنو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دہائیاں، آزم لال حلیمہ لے گئی، ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں۔ اب میرے ابیرہ میرے آقا آئے نے نا، میرے
پاک پیغمبر دے آن دے نال بیٹیاں نو عزت ملی ہے نا میرے آقا فرماندے نے من آلہ جاریتین اللہ جس بندے نو دو بیٹیاں عطا فرما دے فرمایا جڑا اونا دی تربیت کر دائے نا اینا دے نال پیار کر دائے اپنیاں بیٹیاں نال محبت کر دائے نا پھر اچھی جگہ تے اونا دا نکاح کر دے دائے میرے آقا فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا اللہ کل قیامت نو اپنی جنت دا حقدار بنا دے گا اور جنت نہیں اب میرے ابیرہ فرمایا بیٹیاں دی تربیت کرنے والے بندے نو اللہ جنت دے اندر میں محمد دا ساتھ عطا فرما دے گا اب میرے ابیرہ اللہ کل قیامت نو جنت دا داخلہ دوجی حدیث سنے آجے میرے آقا فرما دے رہے جڑا بندہ چاندن اللہ میری عمر دے اندر تے رزق اندر اضافہ کر دے وے میری عمر لمبی کر دے وے فرمایا بیٹیاں دے نال پیار کرنے والے بندے دی اللہ عمر بھی لمبی فرما دے نے رزق دے اندر اللہ رحمتہ برکتہ دا نزول فرما دے نے بیٹیاں دی وجہ تو اب میرے ابیرہ توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر بیٹھے نے میرے آقا نے وکھیا کیے اب میرے ابیرہ ایک نوجوان بیٹھا ہویا ہے نا مسجد نبوی دے اندر اللہ تانوں سارے آنوں مسجد نبوی دیاں زیارتہ نصیب فرما دے اللہ بیت اللہ لے جاوے اللہ بیت اللہ دیاں زیارتہ نصیب فرما دے رات نو اٹھیا کر وضو کریا کر مالک دے سامنے ہاتھاں اٹھایا کر اللہ تیرا کر ویکھا تیرا در ویکھا تیرے در اتے رکھ سر ویکھا جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمرہ لگان نو جی کردا اب میرے ابیرہ میرے آقا بیٹھے ہوئے نے نا ادھروں بیکھیا اس نوجوان دا بیٹا آیا ہے نا تینج خوشی دے نال کھڑا ہویا اپنے بچے نو سینے لایا وے نالے پیار کر دے نالے بوسے پیا لیندہ ہے نا چند منٹاں تو بعد آقا فرمان دے نے اس نوجوان دی بیٹی آئی ہے نا انہیں اپنا چہرہ پھیر لے آوے اس بدبخت نے بیٹی نہ پیار نہ کیتا آقا فرمان دے نے عدالتا بینہما اینا دومان دے اندر انصاف نہیں ہو کیتا کل قیامت دا دن ہوئے گا اللہ بے انصافی دی وجہ تو تینوں جہنم دا بالن بنا دے ونگے اب میرے ابیرہ جنہ پیار بیٹیاں نل کرنا ہے اور نہ پیار بیٹیاں نل بھی کریا کر اب میرے ابیرہ میرے آقا دے کول ایک اون والا آیا آکے آمدہ سہنے کملی والے میں ایک گل کرنا چاہنا سنن دارمی دی روایت آمدہ آقا میں تھوڑے نال ایک گل کرنا چاہنا آقا فرماندے نے کی کہنا چاہنا میں اب میرے ابیرہ دیا قلبی نام اس بندے دا آمدہ سونے میں تجارت واسطے نکلے جدو میں اپنے گھر دے اندروں نکلے آوانا میں کم کاج واسطے نکلے آواں تے میری بیوی حاملہ سی تے میں اپنی بیوی دے پیران دے اندر اب میرے ابیرہ میں اپنی بیوی نو آکھیا اے پیسے لے لے بیٹا ہوئے تے دی تربیت کرنی ہے بیٹی ہوئے تے زندہ مار دیویں انہوں زندہ درگور کر دیویں میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھا ہویا ہے نا اندہ سوہنے میں چلا گیا تجارت واسطے جدو میں چلا جانا وانا میں چند مہینیاں تو بعد اپنے گھر دے اندر واپس آیا وانا تے میں بیکھیا میں دروازہ کھڑکایا ہے نا چھوٹی جی بچی دروازہ کھول دیئے اندھی کون دروازے تے آن والا اج ساڑھے گھر دے اندر کون آیا ہے نا اندھا کملی والے ہم دروازہ کھلے آئے نا
دروازہ کھولے آئے نا تے بچی آندی ہے کون ہو تسی کتھوں آئے ہو تے ماں آواز دین دیئے آندی ہے بیٹی تیرا باپ آیا ہے نا جدے بارے میں نو پوچھیا کر دیشا امی جی میرا بابل کدوں آوے گا آکھے آئے ہوئی تیرا باپ ہے نا اب میرے ابیرام دا کملی والے آ بچی دوڑ دیاں میرے اینج سینے نال لگ جام دیئے نالے میری پیشانی دا بوسا لیم دیئے اب میرے ابیرہ میرے نال پیار کر دیئے نا حضرات توجہ کرنا درا میں آکھے آئے نو زندہ مارے آکھوں نہیں تے مارو کے آندیے سرتاج بیٹی نو نا مارے آجے اے تے محبتہ کرنے والے پھولنے اے نانل پیار کری دے اے نانو ماری دم نہیں اب میرے ابیرہ آمدہ سونیا میں باہر نکلے آما لوگا میں نو تانے دینے شروع کر دیتے نے او بیکھو بیٹی والا آگے آجے اے دے کر دے اندر بیٹی موجود ہے اب میرے ابیرہ میں آمدہ آقا میں کر گیا میں لوگاں دے تانے سنے نے جدو میں کر گیا میں جا کے اپنی بیوی نو آکھے آئی نا انہوں کپڑے پہنا دے انہوں میں بازار لے کے جاواں گا جدو کپڑے پہنائے گئے نے نا تے میں لے کے ٹریاں تے میری بیوی اگے آ جان دیئے اینج ہاتھ بان دیئے سرتاج اس بچے دے ظلم نہ کرے آجے اے دے نال پیار کرے آجے اے دے نال محبتہ کرے آجے اب میرے ابیرام دے سونے امم نکلے آما اینج جنگل بیابان دے اندر نا جا کے میں ٹویا کڑنا شروع کر دیتا ہے نا اینج ٹویا کڑ دیا مٹی اڑ کے میرے منہ تے پئی ہے نا اپنی چھوٹی جی چادر دے نال اپنی چنی دے نال میرے منہ دی مٹی صاف کر دی ہوئی نظر آ رہی ہے نا اب میرے ابیرام دے سونے آؤ جدو میں مٹی کود رہا مانا چاند منٹا تو بعد میں بچی نو بیچ سٹھ دینا آمدہ جدو میں بیچ سٹے آئے نا تے بچی روم دیئے تھے رو کے ہم دیئے بابا میں تے ہجے کوئی پیسہ بھی نہیں منگیا میں کوئی مطالبہ بھی نہیں کیتا ابا جی میں تے رات رو توڑا انتظار کر دی رہی ہوں میں تے ساری رات توڑے بارے اپنی امی دے کولوں پوچھیاں کر دی جاؤں کہ میرا باپ کدوں آوے گا میرا بابل کدوں آوے گا ابا جی میں تے کھلونے آمدہ مطالبہ بھی نہیں کیتا ہم میرے ابیرام دا سونے آؤ میں مٹی پاندہ جا رہے آما مٹی پاندیاں میری بچی رون دیئے نا ہم میرے ابیرام آم دیئے نا میں رواں نا میں پیسے منگا تے نا تیرے بل آواں چھڑ کے نہ جامی بابل میں نو ایتھے کتے رون دی نہ مر جا آمدہ سونے آمینو ترس نہ آیا میں مٹی پاندہ جا رہا ہوں مٹی پاندیاں کمنی والیا مٹی پاندیاں میری بچی دا چہرہ باہر رہ گیا ہے نا ہم دی حشر دا دیاڑا ہو سی اللہ دے دربارے لب لوانگی بابل تینوں بدلے لوانگی سارے ہم میرے ابیرہ بچی رون دیئے میرے آقا نو گل سنا رہے آوے میرے کمنی والے نبی چھم روئی جا رہے میں وہ ظالم اپنی بیٹی نو زندہ مار کے آیا میں اب میرے ابیرہ ایک کافر لوگ جڑے سننا بیٹیاں تو نفرت کرنے والے آج نبی دا کلمہ پڑھے آئی نا آج تو نبی دا امتی ہو کے اپنیاں بیٹیاں دیاں جائیدادہ تھے قبضے کرنا اپنیاں بیٹیاں نو پیچھے کر دینا میں بیٹیاں دے نال پیار کرنا جاؤ آمینہ دے در یتیم دا کلمہ پڑھنا چھڑ دے یا اپنیاں بیٹیاں نال محبت کریا کر انہاں نمانیاں دے نال پیار کریا کر اب میرے ابیرہ میں تے ویکھے آئے نا اے سسرال والے گھر دے اندر بھی چلیاں جاون حضرات گھر والا چنگا نامی ہوئے میں تے گناہگار اکھاں نال ویکھے آوے نا بیٹی اپنے باپ دے گھر دے اندر ایک چوری ٹوٹ جاوے نا زد کر دیا بابا مینوں چوری لے کے دینا مینوں فلاں سوٹ لے کے دینا اب میرے ابیرہ باپ ہے نا ہر
خوشی پوری کر دے اپنی بیٹی دی میرے امیرہ جدو سسرال چلی جاندی ہے نا ایک دن دے اندر 100 تو زیادہ مرتبہ اس بچی دا دل توڑ دیتا جاندہ ہے نا کدی سمان دیتا نے میرے امیرہ کدی بے اولادی دیتا نے حضرات جدو بیٹیاں اللہ دے وینا حضرات میں تے ویکھے نکاح دا ویلا ہے نا تے بچیاں میندیاں نے میرے امیرہ گھر والا چنگا نامی ہوئے نا گھر والا اکھاں تو نبی نامی ہوئے نا آدیاں نے کاری صاحب اسا اپنے خامد نو نہیں ویکھنا اس نے اپنے بابل دیاں عزتاں مل ویکھنا ہے نا اسا اپنے ویر دیاں عزتاں مل ویکھنا میں میرے امیرہ توجہ کرنا درہ جتھے بھی آئیں گا اینا نمانیاں چلے جانا میں تیرے کار دے اندر پڑھونیاں نے اینا دے کولو نفرت نہ کریا کر اینا دے نال پیار کریا کر جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نا اینج نکلے بھوک بڑی لگی ہے فرمایا کہ میں عمر وال چلنا جا کے انہیں کرو کھانا کھانا نبی پاک نکلے اگو بیکھیا حضرت ابو بکر صدیق سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ لگے ہوندے نے فرمایا صدیق خیر ہے سونیا میں نے بھوک لگی سی میں کہا میں نبی پاک دے گھر جا کے کھانا کھانا فرمایا آ چلیے عمر وال تھوڑا جا نکلے حضرت عمر بھی لگ بے آمدے نے سونیا بھوک لگی سی میں تو اڈیال آ رہا سا نبی پاک نے عمر نو نال لیا ابو بکر نو نال لیا حضرت ابو ایوب انصاری کہہ دیو رضی اللہ تعالی عنہ دے گھر وال جا کے دروازہ کھڑکایا ابو ایوب انصاری دی بیوی نے دروازہ کھولیا نبی پاک علیہ السلام واسطے بٹھایا سالن بنایا نبی پاک علیہ السلام نے نا اینجے سامنے سالن پہ ہے کئی دنوں دا کھانا نہیں کھادا میرے پیغمبر نے روٹیاں لئیاں کچھ بوٹیاں لئیاں فرمایا ابو ایوب جا میری فاطمہ نو دیا میری فاطمہ نے کئی دن ہو گئے نے آج کھانا نہیں کھادا میری بیٹی نے کھانا نہیں کھادا نبی پاک علیہ السلام تے بیٹیاں نال پیار کر دے محبت کر دے تو امتی ہو کے آمینہ دے در یتیم دا کلمہ پڑھ کے اپنی بیٹیاں نال برا سلوک کریں حضرات توجہ کرنا درہ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے آقا نو 4 بیٹیاں دا باپ بنایا میرے امیرہ اگر بیٹیاں بری چیز ہوندیاں نا اللہ کملی والے آقا نو نہ دینا میرے امیرہ میرے پاک پیغمبر علیہ السلام نا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں بھی میرے آقا دے گھر ہوندیاں میرے پاک پیغمبر استقبال اندر کھڑے ہو جاندے سیدہ دی پیشانی دا بوسا لیندے میرے امیرہ نالی تربیت کر دینے حضرات توجہ کرنا درہ اللہ دی پاک پیغمبر علیہ السلام نے طائف دے اندر نا اللہ دی وحدانیت دا اعلان کیتا ہے نا آکھیا قولو لا الہ الا اللہ تفلحو فرمایا اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں عزتاں دین والا کوئی نہیں میرے امیرہ اعلان کیتا ہے نا طائف والیاں پتھر اٹھائے نے پتھر برسانے شروع کر دیتے میرے آقا نو ظالمہ پتھر مارے نے نا میرے پاک پیغمبر دا جسم لہو لہان ہو جاندہ ہے میرے امیرہ پتھر کھا دے نے میرے آقا چل دے بیت اللہ وال آرے نے بیت اللہ دے اندر کملی والے آقا آئے نے نا حتیم والی جگہ جنہ بیت اللہ بکھے آئے نا انہاں نو پتہ ہے حتیم والی جگہ تے نا اپنے بازو دا تکیہ بنایا آقا لیٹ جاندے نے میرے امیرہ جسم تے خون چل رہے آوے میرے پیغمبر علیہ السلام نو نا اینا ظالمہ بڑا ماریا ایک کون والا آیا میرے نبی دا دشمن آکے آمدہ سوہنے
اے عبداللہ دے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم انج لگدا جویں تیرے رب نے تینوں چھڈ دیتا ہے نا کدی مکے والے مار دینے کدی مدینے والے تینوں مار دینے اب میرے ابیرا میرے آقا نے نا اپنا وضحا دا چہرہ انج آسمانہ وال اٹھایا ہے نا اٹھا کے اندر اللہ سونے کتے واقعی مینوں چھڈتے نہیں ہوں دیتا میں تے تیری وحدانیت دی خاطر مکے دے اندر بھی مارا کھادیاں نے مدینے دے اندر بھی مارا کھادیاں نے آج مینوں طیف والیاں بڑا مارے آوے میری ذات دا مسئلہ کوئی نہیں اللہ تیری وحدانیت دا مسئلہ آوے اب میرے ابیرا حضرت عبداللہ آئے نے نا آنکھیں اندر سونے کار چلے جاؤ تواڈے جسم تے خون چل رہے آوے تسی لہو لوہان و بیت اللہ اندر کیوں لیٹے ہو بیت اللہ دے اندر کیوں لیٹے ہو نا میرے ابیرا میرے آقا فرمان دے میں عبداللہ جدو میں اس حالت دے اندر لہو لوہان جدو میں کر جانا پہلے میں جدو مارا کھا کے ہونا سا میری بیوی ختیجہ مینوں دلاسے دین دی سی نا آج کئی سال گزر گئے میری بیوی دنیا تو چلی گئی ہے نا میرے ابیرا جدو اس حالت دے اندر میں اپنے کر جانا میری فاطمہ میرے سینے لگ کے رون دیئے میری زینب آنسو بہم دیئے میری ام کلثوم تے رقیہ اج میری حالت وے کے میریاں بیٹیاں رون دیاں نے میں محمد دے کھولو برداشت نہیں ہونا کہ میریاں بیٹیاں دے اکھاں دے اندر آنسو آ جاون میرے ابیرا میرے پاک پیغمبر صلاۃ و سلام نا اج بیت اللہ دے اندر بیٹھے نے میرے مالک دا نظام میرے اللہ دیا قدرتاں نے اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے اب میرے ابیرا اللہ دن سونے کملی والیا جے تینوں چھڑنا ہونا تینوں وضحا دا چہرہ کیوں عطا کر دے اب میرے ابیرا سونے جتھے میرا رب دا نام ہوئے گا اوتھے سونیا تیرا نام بھی ہوئے گا اب میرے ابیرا آج ہر علاقے دے اندر ہر ملک دے اندر اذان دیاں آوازاں گونج دیاں نے جتھے اللہ اکبر دا نام ہوندا ہے نا اوتھے میرے پیغمبر دا نام ہی بولیا جاندا ہے میرے آقا علیہ السلام نو پتھر مارے نے میرے آقا آئے نے مسجد بیت اللہ دے اندر اب میرے ابیرا وضو کیتا ہے نا تے میرے پیغمبر اللہ دے سامنے ہاتھ بننے نے تے کملی والے آقا روئی جا رہے نے اب میرے ابیرا انہاں نو ہجے بھی چین نہ آیا انہاں بدبختاں ظالماں نے نا گندیاں اوجریاں لیا کے میرے آقا دے اج کمر پاک دے اوپر سٹھ دیندے نے اب میرے ابیرا جدوں اوجری سٹھی ہے نا حضرت عبداللہ نے ویکھیا انہاں دا قد چھوٹا جیا اب میرے ابیرم عبداللہ ویکھے آئے نا انہاں دا قد چھوٹا اوجری نہیں لاتھ دی عبداللہ انہاں گلیاں وال جا رہے آوے جنہاں گلیاں دے اندر میرے پیغمبر دی 6 سالہ فاطمہ نا اپنیاں سہیلیاں دے نال کھیل دیاں پئیاں نے اب میرے ابیرا حضرت عبداللہ گئے نے جا کے میرے پیغمبر دے گھر دا کنڈا کھڑکایا ہے نا آندے نے امی جی نبی پاک تے انہاں گندیاں اوجریاں سٹھ دیتیاں نے نا اب میرے ابیرا دی جڑی آواز ہے نا حضرت عبداللہ دی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اب میرے ابیرا انہاں دے کنا دے اندر اے آواز پہ جاندی ہے مرکز سبحان اندر آنے والوں غسم روڈ دے باسی اور رائے وینڈ دے رہنے والوں پتا جینا بیٹیاں دے کولوں ماپیاں دیاں تکلیفاں برداشت نہیں ہوندیاں اب میرے امیراں نے تھے دعاواں کر دیاں نے اللہ ساڑی زندگی ساڑے بابن نو لا دے اب میرے امیراں میرے فادر یدا حضرت فاطمہ کون ہے جنہیں بارے میرے آقا فرمایا کر دے سن
الفاطمہ تو بذات منی، فرمایا جنہیں میری بیٹی نو دکھ دیتا گویا کہ میں محمد نو دکھ دیتا ہے نا صلی اللہ علیہ وسلم۔ حضرت سیدہ فاطمہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ دے کنام در آواز پئی نبی پاک دے گندیاں اجریاں سٹ دیتیاں گئیاں۔ میرے آویرہ سیدہ نکلیاں نے بیت اللہ دیاں گلیاں اندر، سیدہ دور دیاں بیت اللہ جا رہیاں نے، اپنی زبان چوان دیاں نا ابو جی کہندیاں نالے آنسو بہا رہیاں نے۔ میرے آویرہ پتہ ہی نا آج باپ فوت ہو جاوے نا تے بیٹیاں نو خبر مل دیئے نالے ساری رات رون دیاں نے، لاری اڈیاں دے اندر گڑیاں دا انتظار کر دیاں رہن دیاں نے۔ میرے آبیرہ توجہ کرنا دراؤ این سیدہ دور دیاں جا رہیاں نے، این بیت اللہ سامنے آیا، این دروازے تے سیدہ کھڑیاں نے، نبی پاک سجدے دے اندر گندیاں اجریاں آقا دے اوپر پہیاں نے نا، این فاطمہ نے ویکھیا سیدہ زار روئی جا رہیاں نے، ایک طرف اپنے بابل نو ویکھیا ایک طرف ویندیاں نے آنسو بہان دیاں نے۔ اللہ سونیا نے نہ بدبختہ نے میرے ابو دا کی قصور، اللہ تیری وحدانیت تیری توحید دی خاطر میرے بابل نے مارا کھا دیاں۔ این سیدہ دور دیاں اندر آئیاں نے نا، اوجری لام دی کوشش کر دیاں نے، این جدن اوجری لاتھ جان دیئے نا، میرے پاک پیغمبر علیہ السلام نماز تو فارغ ہوئے نے، این سیدہ نے ہاتھ اٹھائے نے، اللہ اینا ظالمانو برباد کر دے جنہ میرے بابل نو روایا، جنہیں میرے ابو نو پریشان کی تھائے نا، این آقا کھڑے ہوئے نے، فرمایا فاطمہ نے نماز تے بد دعا نہیں کرنی، تیروں پتہ نہیں جدوں بیٹیاں ہاتھ چک دیاں نے اللہ خالی نہیں موردہ، جدوں بیٹیاں دعاواں کر دیاں نے نا اللہ بیٹیاں دیاں دعاواں جلدی قبول فرما لیندے نے۔ اب میرے آمیرہ دشمن میں میرے پیغمبر دیاں تعریفاں کر دے سننا، جڑا مسلمانہ دا نبی ہے نا ایتے کافران واسطے بھی نرم ہے، اے بد دعا نہیں کردہ۔ اب میرے آمیرہ میں گل مقدی مقامہ توجہ کرنا درہ، حضرات میرے پیغمبر نے بیٹیاں دے نال پیار کی تائے نا، اے چاند دن پہلا تسا سنیا ہوئے گا میاں والی دے علاقے دے اندر ایک بدبخت بےایمان اپنی بیوی نو بار بار آندا ہے نا، آندا مینوں بیٹا چاہیدا وے بیٹی تیرے گھر دے اندر نہ ہوئے۔ اب میرے آبیرم انی گل کیتی ہے نا تے بچی رو کے آندی ہے ایتے اختیار میرے آسمان نام دے رب دائے نا، او چاہے تے بیٹا دے وے او جائے تے بیٹیاں تا فرما دے وے۔ اب میرے آبیرہ رمضان نہیں اگر بیٹی ہوئی تے میں مار دے مانگا تینوں میں ماراں گا بیٹی نو میں مار دے مانگا۔ اب میرے آبیرہ جدو اینی گل کیتی ہے نا این ہاسپیٹل دے اندر اللہ تعالیٰ نے اس بندے نو ہم میرے آمیرہ چان جائی بیٹی عطا فرما دیتی ہے نا، انہوں خبر ملی ہے نا بیٹی دی ہم میرے آمیرہ 7 دنان دی بچی ہے نا، انہوں زمین تے سٹھے آئے نا، زمین تے سٹھ کے اس بدبخت نے 7 فیر اس بچی دے جسم دے اندر مارے نے، ہم میرے آمیرہ فائرنگ کرنے شروع کر دیتی ہے۔ اس ظالم نو ترس نہ آیا کہ بیٹیاں تے اللہ دیاں رحمتاں ہوں دیاں نے نا، اب میرے آمیرہ توجہ کرنا نا، بچی نو انہیں 7 فیر مارے تے بچی جڑی اٹھی مر جان دیئے نا۔ اب میرے آمیرہ جدو مانو خبرہ ملیاں نے نا، ایدی مانو دسے آگے آئے نا کہ تیری بچی نو اس باپ نے 7 فیر مارے نے نا۔ اب میرے آمیرہ ماں کندہ نال ٹکرا مار دی نالے رون دیئے نا، اپنی امی نو آن دی امی جی میری بیٹی دا قصور
قصور کیے تے بیٹھیاں دین والا آسمان دا رب میرے آبیرہ توجہ کرنا ذرا اے بچی دی ماں ترس دی تڑپ دی رون دی نا چند 2 دنہ تو بعد نا اس بچی دی ماں ہاسپٹل دے اندر روح پرواز کر جاندی ہے بچی بھی فوت ہو جاندی ہے دی ماں بھی فوت ہو جاندی ہے میرے آبیرہ کیسے ظالم لوگ نے نا بیٹیاں دے نال زیادتیاں کرنے والے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا تے اپنیاں بیٹیاں نال پیار کر دے میرے کملی والے آقا محبت کر دے حضرات دل چھنی ہو گیا بے کے بچی نو اس ظالم نے قتل کی تے ماں میں بچی دے صدمے دے اندر روندی ہوئی مر جاندی ہے میرے آبیرم ساڑے اللہ کے گجرا مالا دے اندر چاند دن پہلے تے مہینے پہلے میرے آبیرہ ایک روڈ ایکسیڈنٹ ہویا ہے نا تے روڈ ایکسیڈنٹ دے اندر ایک نوجوان انہوں اٹھا کے ہسپتال لے جایا گیا میرے آبیرہ جدو ہسپتال گیا ہے نا تے ڈاکٹر آکھیا انہیں بچنا کوئی نہیں انج لگ دے جی میں اللہ دا فیصلہ غالب آ گیا ہے انج لگ دے جی میں آج دنیا تو چلا جائے گا میرے آبیرہ میرے مالک نے اے نہیں ویکھیا اللہ نے اللہ اے نہیں میں دیکھے باپ نو اپنی بیٹیاں دی بڑی لوڑ ہوئے گی بیٹیاں نو باپ دی بڑی لوڑ ہوئے گی میرے آبیرہ باپ ہاسپٹل دے اندر پہ آئے نا اور لوگوں پتا جے نا ماں پہ مرد اپنی اولاد دا سوچ جاندے نے میرے آبیرہ ہاسپٹل دے اندر نانے روندہ تھے نالے آندہ انج لگ دے کہ آج میں بچنا کوئی نہیں میرے بیرانوں بلاؤنا میرے آبیرہ ایو فیصلہ آگیا میں میرے آبیرہ جد فیصلے دا انکار کرنے والے نبی دنیا ہم تو نہیں نے نبیاں میں انکار نہ کیتا اس فیصلے دا میرے آبیرہ کس گل دا تو بندیا مان کرنا ہے تیرے نال دے بے بہا ٹور گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لالا ٹور گئے اس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹور گئے بادشاہ ٹور گئے اور یارو قرآن پہ دس دائے انبیاء ٹور گئے مصطفیٰ ٹور گئے صلی اللہ علیہ وسلم اب میرے آبیرہ آنسو بہاند آئے تے نالے روندہ ہویا اندہ میرے ماں جب میں ویرانوں بلاونا میرے ماں جب میں ویرانوں بلاونا اب میرے آبیرہ تین ویر دے آ جان دے لینا اج ہاتھ بان دیتے آنسو بہائی جان دے اندہ بیرو پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے اج ہاتھ بننے نے اب میرے آبیرہ پتہ ہی نہ میں اپنیاں گناہگار کھانل وکھے آئے نا اج باپ دا سایہ اٹھ گیا چاچے جڑے نے نا حضرات اپنے پائی اپنے پتی دیانو اپنی ہم دکانہ تے ملازم رکھ لیندے نے اینا دے نال زیادتیاں کر دینے اج باپ زندہ تے آندہ میرے بیٹے نو میری اولاد نو کسے شہدی کمی نہ آوے میرا لال کدی میرے آبیرہ میں اللہ اپنی آنکھانا وکھے آئے نا اج عیدہ ویلا آندہ باپے نا اپنا سوڑ پرانا ہی پا لے آوے اپنی اولاد دے نوے کپڑے لے آکے آندہ کہ میرے بیٹے دیاں عزتہ رہ جاون آپ پرانی جتی پائی پھر دائے نا تے جڑا بیٹا ہے انہوں نوے شوز لے کے دین دائے نا میرے آبیرہ نا جباب دا سایہ اٹھ جاوے نا وہ چھوٹے چھوٹے یتیم بچے جڑے نے نا لاری اڈے اندے اندر لوکان دیاں جتیاں پالش کر دے نظر ہوندے نے میرے آبیرہ ہوتلا دینا کام کر دے نظر ہوندے نے نالے روندے نے میرے آبیرہ عید دا دن ہون والا نے کدی عید دالے دن بیکھی نا عید دی نماز پڑھ کے نا تے کئی لوگ جا کے قبرستانہ دے اندر اپنے ماپیاں دیاں قبراں تے آنسو بہان دے نے میرے آبیرہ سمجھ لسندر ایسے بھی بیٹھے جنہ دی امی دنیا تو چلی گئی حضرت میرے پائی صاحب پٹی صاحب نو پوچھنا خوشیاں دے موقع ہوندے نے نا خوشیاں ہی نہیں لگ دیاں ماں دیاں محبتاں یاد ہوندیاں نے اج بیٹا گھر نہ آوے تے ماں دروازے آتے ہوندی اج میرا لال نہیں آیا اج میرا پتر
گھر دے اندر نہیں آیا میرے امیرا ہاتھ اٹھا دیے تے نالے دعا کر دی اللہ سونے جتھے میرے پتر دا پیر ہووی اوتھے ہی خیر ہووی میرے امیرا ماں دعا کر دیے نا حضرات توجہ کرم ماں پہ آندہ اج ماں پہ زندہ نے انہاں دے کول بیا کر انہاں ٹائم دیا کرنا ماں پہ آندے دکھ سنیا کر اپنے دکھ ماں باپ نو سنایا کرنا میرے امیرا یاراں تے بیلیاں نو انہاں دوستاں نو دکھ سنائے گا تیرے دکھاں دا تماشا بن جائے گا ماں باپ نو دکھ سنائے گا اللہ تیرے دکھاں نو دور فرما دے ورگے میرے امیرا ماں پہ آندے دعا کرنیاں ہوندیاں نے دنیا والے تیرے دکھاں دا تماشا بنا دے ورگے میرے امیرا توجہ کرنا درا میرے پاک پیغمبر علیہ السلام اکثر اپنی امی دی قبر تے جا کے آنسو بہایا کر دے میرے امیرا ماں دی عظمت ایتے موضوع الگ جڑی میں گل کرنا چاہنا ایک گل کر کے میں اگلی گل کرا آج ماں پہ زندہ نے انہاں نو ٹائم دیا کر موبائل نو چھڑ دیا کر اپنے والدین دے کول بیا کر تے انہاں یتیماں نو پوچھ جدوں دل کر دینا باپ نو ملن واسطے جدوں دل کر دینا اپنی بڑی ماں نو ملن واسطے تے کئیاں نو قبرستاناں دے اندر جانا پیندا تے جا کے قبراں تے روندے نے امی جی آج زندہ ہوندی تے ویندی اللہ نے تیرے پتر نو کنے پاگلا دیتے نے اکھاں روندیاں رہ جاندیاں نے لیکن جان والے مڑ کے واپس نہیں ہوندے گجراں والا تو آئے ہوئے فقیر دا آخری پیغام سنے آجے جو ہاسپٹل دے اندر بندہ پہ آئے نا اللہ دا واسطہ جے میرے پائیاں نو بلاؤ تے سینا ایدے تین ویر سامنے آ جاندے نے تے تیناں دے سامنے ہاتھ بن کے روئی جاندے اللہ دا واسطہ جے پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے انج لگ دے جے میں آخری ساہ پہ چل دے نے انج لگ دے جے میں زندگی مکھن والی ہے اللہ دا واسطہ جے میرے 3 بچے نے 2 بیٹے نے ایک میری بیٹی ہے نا آج بھی اپنے باپ دا انتظار کر دی ہوئے گی نا رات نو میرا ابو کھلونے لے کے آئے گا رات نو میرا بابا میرے واسطے سوٹ لے کے آئے گا رات نو میرا ابو کپڑے لے کے آئے گا آج بھی میری بیٹی میرا انتظار کر دی ہوئے گی اللہ دا واسطہ جے میرے 2 شگاب دے اندہ بھی خیال کرے آجے تے جری میری بچی ہے نا میرے تو بغیر سوندی بھی کوئی نہیں اینا دا خیال کرے آجے میری بیٹی دا خیال کرے آجے میرے بچیاں نو کندہ نہ لگ کے روم نہ دینا اینا دے نال محبت کرے آجے اینی گل کر دیتے اس بندے دی روح پرواد کر جاندی ہے میرے امیرم ایتے فیصلے میرے مالک دینے حضرات قبرستان دے اندر میں ویکھے آئے نا جو بچہ روندہ ہویا اپنے باپ دی قبر تے آیا تھے رو کے پتہ کیا اندر بابا ایتھے آ کے لیٹ گیا میرا تیرے تو بغیر دل نہیں لگ دا کر چلیے کر جا کے سو جایا جے بابا میں تینوں دعائیاں بھی لے آ کے دیاں گا میرے آبیرہ چھوٹے چھوٹے یتیم بچے جو قبرستانہ چو روندے رہ جاندے نے لیکن جان والے مڑ کے واپس نہیں ہوندے میرے آبیرہ توجہ کرنا بچہ ماں دی قبر تے بیٹھا جان سو پیا بہان دیتے پتہ کی کسی اہل دل نے نقشہ کیچے آوے اہل دل بولے آتے پتہ کی اندر بے کے پوت تیرا قبر تیروندہ اٹھ ماں کر چلیے میرے دل نو اماں میرے دل نو قرار نہیں ہوندہ اٹھ ماں کر چلیے موڑے یا مکھ میں تو کیری گلو مائنی ایڈی دور آکے تھے ڈیرے کا تو لائنی پوت کہہ کے بیٹا کہہ کے کوئی سینے نہیں لوندہ اٹھ ماں کا
कर चलिए मेरे दिल नो करार नहीं आउंदा उठ मां कर चलिए दुख सुख जड़ के तू अम्मा मैनू पालिया अज होया मैं जवान ते तू दूर डेरा ला लिया ओ दुख सामल दे कोई नहीं वंडोंदा उठ मां कर चलिए तू ते अम्मा मेरे कोलों वख नहीं से होंदी मैनू कुछ होंदा ते तू उच्ची उच्ची रोंदी मैनू कुछ होंदा ते तू उच्ची उच्ची रोंदी हाथ जोड़ जोड़ पुत्र मनाउंदा उठ मां कर चलिए मेरे दिल नो मां मेरे दिल नो करार नहीं आउंदा उठ मां कर चलिए हजरात वालिदैन दियां मुहब्बतां और बेटियां नाल प्यार करना मेरे पैगंबर दी सुन्नत है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि दुनिया दे अंदर जिस बंदे दे माँ बाप नाराज हो जावन अल्लाह पाक उस बंदे दी कोई भी इबादत कबूल नहीं करदा बेटियां अल्लाह देवे इन्हां बेटियां दे नाल प्यार करना मुहब्बत करना इन्हां तो नफरत ना कर बई अल्लाह इन्हां दियां बद दुआवां आसमानां दे रब दा अर्श हिला दिंदियां ने इज्जत चाहना मुकाम चाहना इन्हां बेटियां दी इज्जत करया कर मेरे पैगंबर ने फरमाया कल क़यामत दा दिन होएगा बाप गुनाहगार होएगा जहन्नमी होएगा बेटियां दरवाजे ते खड़ियां हो जाणगियां जहन्नम दे अल्लाह मेरे बाप नो जहन्नम अंदर ना सठी और यार जिन्ना तेनों जन्नत अंदर लैके जाना उन्हां धियां तो नफरत करना अल्लाह दी कसम तेरे घर दे अंदर तेरियां बेटियां सुखी रहिंदियां ने जदों ससुराल चलियां जांदियां ने एक दिन दे अंदर पता नहीं किन्ने दुखां दा कितनियां तकलीफां दा उन्होंने मुकाबला करना पैंदा मैं ते वेखिया बेटियां अपने बाप नूं नहीं दसदियां बाबा मैं ठीक वसदी पईयां लेकिन दुखां अंदर चूर चूर हुंदी है जदों रोंदी हुई बेटी अपने बाप दे घर कदम रख दिए मापियां दे पैरां थल्लों जमीनां निकल जांदियां ने दुआ करया कर अल्लाह जिन्हां दियां बेटियां ससुराल अंदर परेशान ने अल्लाह खुशहालियां अता फरमाए और जड़े ज़्यादतियां करदे ने कल क़यामत दा दिन होएगा मेरा मालिक इंसाफ करेगा अल्लाह के दुआ है अल्लाह जो सुनिया सुनाया अल्लाह मेरे समेत सानू सारियां नूं उस ते अमल करन दी तौफीक अता फरमाए आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।